نعت رسول مقبول صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے لیے گزارش کروں گا قاری محمد امتیاز اللہ صاحب کو کہ وائیں اور نعت رسول مقبول صلی اللہ تعالیٰ علیہ وسلم پیش فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ ایسا صرف دعا کرنی ہے کہ منگو دعا ماشاءاللہ انجدہ نصیب ہووے، منگو دعا ماشاءاللہ انجدہ نصیب ہووے، جدو موت آوے سانو، جدو موت آوے سانو، سونا قریب ہووے، منگو دعا ماشاءاللہ انجدہ نصیب ہووے۔ کی پوچھ دیو میرے تو سونے دیاں عطاواں، کی پوچھ دیو میرے تو سونے دیاں عطاواں، جدو خیر پاوے سونا، جدو خیر پاوے سونا، او نہ کدی غریب ہووے، منگو دعا ماشاءاللہ انجدہ نصیب ہووے۔ اے کاش میری قبر وچ سونا قدم ٹکاوے، اے کاش میری قبر وچ سونا قدم ٹکاوے، قدماں چ گر پواں میں، قدماں چ گر پواں میں، منظر عجیب ہووے، منگو دعا ماشاءاللہ انجدہ نصیب ہووے۔ خطبہ استقبالیہ کے لیے گزارش کروں گا حضرت علامہ قاری سیف اللہ صاحب کو کہ وائیں اور اپنے نورانی وجدانی بیان سے ہمارے قلوب اذہان کو منور فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت مصطفیٰ۔ الحمدللہ العالمین، والصلاة والسلام على سید المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم افتح علینا حکمتک وانشر علینا رحمتک یا ذا الجلال والاکرام۔ اے اللہ عز و جل ہم پر علم و حکمت کے دروازے کھول دے اور ہم پر اپنی رحمت نازل فرما۔ اے عظمت اور بزرگی والے فرمان مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، جس نے مجھ پر ایک مرتبہ درود پاک پڑھا، اللہ تعالیٰ اس کے لیے ایک کی رات اجر لکھتا ہے اور ایک کی رات احد پہاڑ کے برابر ہے۔
صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محترم سامعین، بڑے بڑے علماء اپنی حاضری دے گئے، اساں ان پڑھ دو چار گلاں کر کے اجازت جنساں۔ جیڑی چیز بھی ہے نا جی، انسان دا اس دنیا تے تخلیق ہونا اس دا ایک مقصد ہے اور ایک ضرورت ہے۔ جیڑی چیز بھی ہے اس دا ایک مقصد ہے اور ایک ضرورت ہے۔ مطلب ہے کہ سادہ اس دنیا تے آمنا مقصد کے ہے؟ مقصد ہے کہ اساں 40-50 سالہ زندگی دے وچ اللہ اور اللہ دے حبیب کو راضی کر ویاں۔ اس 40-50 سالہ زندگی دے وچ اللہ تے اللہ دے حبیب کو راضی کر ویاں۔ اور ساری ضرورت کے ہے؟ ساری ضرورت ہے کہ اساں جے طریقے نال روزی کماں، اچھے طریقے نال انسانیت دے درمیان یہ 40-50 سال گزار ویاں۔ یقین مانو مسلمانوں، اساں مقصود کو بھول گیا، اساں مقصود کو چھوڑ کے تے ضرورت دے پیچھے پو گیا۔ اے مسلمان، آج تم مسلمان ہوتے فخر نہیں کرنا اور انگریز بنتے تو کیوں فخر کرنا ہے؟ دیکھو نا جی، اساں اعزازی امتاں جس کی اللہ پاک قرآن پاک کی تعریف فرمائیے کہ وہ امت ہے جڑی نیکی دی دعوت دے سی اور برائی تو منع کرے سی۔ حضور سید دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی امتاں، اور اساں انگریزاں دے طریقہ تے چل پیاں۔ ساکو مسلمان ہوتے فخر کرنا چاہیے اور مسلمان بن کے فخر کرنا چاہیے، نہ کہ ساکو انگریز بن کے فخر کرنا چاہیے۔ یقین منو مسلمانوں، حالت بڑی کمزور ہے۔ ہر مسلمان یہ جان سکتا ہے، میرے دسون نال نہیں، ہر مسلمان کو پتہ ہے کہ ہم کتنے پہنچ گیا۔ سارے اندر سارے گھر بھا بل چکی ہے۔ یقین منو مسلمانوں کہ جس وقت بھا بل بنے بس سراں تاراں کو نہیں رانیاں۔ دیکھو نہیں جی، کتائیں بھا لگی کھلوتی ہوئے تو تے کوئی سر تار کو نہیں ہونی، صرف ڈانٹ بانڈی ہونی ہے کہ یار اللہ دلہ واسطے اللہ واسطے بھا میں سمو، یہ تو سڑے نہیں ہے، زیان کرے نہیں ہے۔ سارے گھراں دے وچ، سارے گلی دے وچ، سارے محلہ، سارے شہراں بھا بل گئی ہے مسلمانوں۔ یقین منو کہ مسلمان بربادی دے گڑے تے پہنچ گئے، مسلمان جہنم دے قریب پہنچ گئے۔ اے ضرورت ہے وقت دی کہ مسلمانوں سمجھو۔ حضور سید دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا کہ اے مسلمانوں، میری سنت اور میرے اہل بیت۔ مرحوم دی یاد ہے 40ویں دی محفل منعقد ہوئی ہے، اس کا بھی ایک مقصد ہے اور ایک ضرورت ہے۔ انشاءاللہ تعالی عزیز جواب دے کے وساں اس کی ضرورت کی ہے کہ اس مرحوم دے پیچھے قرآن پڑھا ونجے، درود پاک دا ختم ہویا ہے، لکھ ہویا ہے۔ مطلب ہے کہ نیکی دی دعوت اور برائی تو منع کرنے دے بعد نصیحت ہون کہ اس دی قبر اے چیز پہنچے کہ میری اولاد پچھو نیک کام کیتا ہے اور اس کو عزت اجر ضرور مل سی۔ انشاءاللہ اہل سنت عقیدہ رکھے نا، اس کو عزت اجر ضرور مل سی کہ جس دے والدین رخصت ہوئے، چاہے والد رخصت ہوئے چاہے والدہ، تا ہر ہفتے اللہ پاک دی شان و قدرت نال اس دی اولاد دے اعمال اس دے کو پیش کیتے ہوئے اور انہیں کیا نیک کے خوش تھی نہیں، فخر محسوس کرے نہیں۔ اے مسلمانوں، والدین اگر ٹر بنوں تو انہوں دے پیچھے ایسے کام کرو کہ وہ فخر محسوس کریں بیٹھے ہوتے قبراں جی۔ اور اگر سارے کام اچھے نہ ہو سن تو ظاہر انہیں کو مایوسی پہنچی اور درد ہو سی۔ سا کوئی سوچنا چاہیے کہ اساں والدین تو بعد کیا پہ کریں نیا، آیا انہیں کو قبراں جی تکلیف پہ دینا یا سکھ پہ دینا۔ تے مسلمانوں ضرورت ہے، حضرت قبلہ مفتی صاحب ناموس رسالت تے تقریر کی دیئے، پتہ نہیں ایسا کو موقع ملتا ہے کہ ہم ممتاز قادری دی جہاں تے پہنچ سکتے ہیں، یا سارے اندر جو جذبہ ہے یا کو نہیں، وہ تب قسمت والے لوگ نہ جڑے ہو نمبر گھن گئے۔ لیکن عوام واسطے چاہیے، عوام واسطے چاہیے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا میری محمد نال سنت کرے سی، میرے سنت نال محبت کرے سی، وہ سمجھو کہ میرے نال محبت کرے سی، اور جیرا میرے نال محبت کرے سی اور جنت میرے نال ہو سی۔ تے مسلمانوں ضرورت ہے کہ اساں اپنے چہرہ تے سنت مطابق داڑھی سجا کے نا اپنے تمام معاملات قرآن و سنت دی روشنی آنوں دی کوشش کراں۔ یقین منو کہ مسلمان حلال تے حرام دی تمیز ختم کر چھوڑیے۔ آپ صلی اللہ تعالی وسلم دا فرمان مبارک
آپ فرمایا ہے کہ جرا بندہ حلال تے حرام دے وچ تمیز نہیں کرے نا اور وہ سچ کے خراتا بھی کرے نے کہ سمجھو اللہ پاک نال مذاق کرے یقین منو مسلمانوں کہ اس وقت ساری حالت بڑی کمزور ہے یہ چیز ہر بندہ جانتا ہے کیسا اور ہر موقع تے یہ فکر بھی ہے لیکن عمل کیوں نہ پہ کرنے بھائی کہنا عمل کر سا کس وقت عمل کر سا قبر بن کے قبر تو بعد عمل ختم ہو گئے لہذا دعا ہے کہ مسلمانوں اللہ کرے تیسا قرآن و سنت تے عمل پیرا ہونا شریعت دی پابندی شروع کر دے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر سنا نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا کوئی اور جھگڑا کون آئی جدید نال صرف اور صرف شریعت دی خاطر آپ دی عظیم قربانی پیش کی ہے صرف اور صرف شریعت کوئی جزاد دا جھگڑا کون آئی کوئی خاندانی جھگڑا کون آئی لیکن جدید لائن شریعت محمدی کو داغدار کرنا چاہنا ہے لیکن آپ سامنے آ گئے ان کے نواز رسول جس وقت تک زندہ ہے کوئی شریعت محمدی کو لیک نہیں لا سکتا اور آپ شریعت کو ایسا پانی پلایا ہے ایسا پانی پلایا کہ انشاءاللہ تعالیٰ عزیز قیامت تک شریعت محمدی تصحیح نہ ہو سی آپ خود قربان ہوں اپنے معصوم قربان کرائیں حتیٰ کہ بیبیاں بھی اس شریعت محمدی واسطے کیسیاں تکلیفاں برداشت کی دیا اے مسلمانوں اس وقت ہے سارے کو زندگی ہے یقین منو جیڑی نعمت ہی ہونی ہے اس قدر بعد پونا جلے لگی بنے والدین فوت ہو ونجن تو پتہ لگتا ہے کہ اساں بھائی کے کار بیٹھے ہاں کہلے بھی انہاں دے نال سدھے برے بھی نہ سے آپ صلی اللہ تعالی وسلم فرمایا ہے کہ جڑا ایک نظر والدین نہیں رحمت دی نظر فرمینا ہے ایک دفعہ بھی اللہ پاک اس کو 100 مقبول حاجدہ ثواب عطا فرمائے اصحاب کرام عرض کی دی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ بندہ جو دہاڑ 100 دفعہ اپنے والدین نے دیکھے آپ اللہ پاک دی پاکی بیان کی دیئے اس تو بعد فرمایا ہے کہ قسم میں کو اس ذات دی جس دے قبضہ قدرت محمد دی جان ہے اگر کوئی 1000 دفعہ ہی اپنے والدین کو رحمت نہ لے کے اللہ پاک 1000 مقبول حاجدہ ثواب دے تھی تو مسلمانوں ضرورت ہے سارے کو زندگی ہے یہ لگی گئے تو کو پتہ لگ سی کہ ایسا کے کار آیا یقین منو کہ جڑا موقع سا کو ملا ہے اے بات نہ مل سی ہزاروں سال سارے کو زندگی نہیں صرف اور صرف 40-50 سال عمر ہے اللہ پاک توفیق دے کہ ایسا قرآن و سنت دے عمل پیرا ہونا وما علینا دعوت خطاب جتنا خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ قاری محمد اکرام اللہ خان صاحب کو کہ وہ اپنے نورانی وجدانی بیان سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تھکے تسوں بھی بیٹھے ہو تے تھکے اساں بھی بیٹھے ہو تے لنگر ہی میں دیکھ کے دے بھئی آ گئے تو میں زیادہ دیر تواڈے سامنے کو نہ باساں رات اسا مسجد بیٹھے سے باہر اشتہار لگا کھڑے کل بھی استاد صاحب دا چیلم اسا کر دے میں پھاتی تے کل انشاءاللہ 1.5 گھنٹے 1.5 گھنٹے دا میں بیان کرے سا اللہ پاک ہمت دے تو اتھے آویں جائے لیکن آج میں تھوڑی جی حاضری بھرویسا ٹائم کافی زیادہ ہو گئے وہ جلے اشتہار آئے نا ساڑھے تے پین فلیکس پیان ایک چھوٹا جہا بچہ بیٹھا ہے میرے بھائی رستم دا بیٹا ہے وہ اشتہار دوتے نا منہ رکھ کے جڑی جہاں چومیس نا حقیقت ہے میں باوضو بیٹھا رب دے گھرج بیٹھا اس جگہ تے لکھو آئی لنگر کا وسیع انتظام ہوگا حالانکہ معصوم بچہ کو پڑھا لکھا نہیں چھوٹا جہا بچہ آئی انہیں جڑی جہاں چومیس نا تو میرے نال جڑے بیٹھے ہیں میرے متولی مسجد دے جتھے استاد صاحب پوری زندگی گزار ہیں شریف صاحب اس بچے چومیے تو میں کہ جی سردار بھائی دیکھنا وہ جہاں چومیس جڑی جہاں تے لکھا پہ لنگر کا وسیع انتظام ہوگا تو لنگر آ چکا ہے میں زیادہ دیر حائل کو نہ راساں
امید کرے نا کہ انشاءاللہ تسا میری یہ تھوڑی جی حاضری قبول چا کرے سو تے آل نبی اولاد علی تلے بیٹھے ہیں سید کاشف علی شاہ صاحب میں انہوں نے دعوت دے ساں سٹیج تے آونجن سٹیج دی زینت بنن تاکہ جڑی دا 15 منٹ دی حاضری ہے میں بھی محبت نال دے گنا تمامی حضرات ایک دفعہ سونے دی ذات تے درود پڑھو الحمدللہ الحمدللہ الذی لم يزل عالما قديرا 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 حيا قيوما الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين المتين الرؤوف الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود پاک بابا سے بلند الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ انج نہیں محبت نال پڑھو الصلاة والسلام یا رب میرے عیبان نالوں تیری رحمت بہت ودھیرے ذات صفات کی پوچھ دیو میرے کوئی ذات صفات نہ میرے ایک نام لواں
تے بس اے اوقات ہے میرے جی اساں گناہگاراں نو بخشی مولا نہیں گھٹ دے رحمت تے جی اساں گناہگاراں نو بخشی مولا او نہیں گھٹ دے رحمت تیرے تے کوئی بن گیا رونق پکھیاں دے تے کوئی جوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم دے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حل چلیا او اتے ہر کوئی فرید مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا موت نو سامنے مد نظر رکھ کے ایصال ثواب دی محفل دو مصرے مل کے پڑھ دیاں دو دن دا میلا ہے دو دن دی یارے چھڑ جانے دنیا کر لو تیاری دو دن دا میلا اے دو دن دی یاری لگ دے تو آدھا ونجن تے موڈ کونی ونجنا سارے موڈ ہے یا کونی نا رامنا کہیں کونی لولا کلما اظہر تو ربوبیہ خالق کائنات فرمایا حدیث قدسی ہے لولا کلما اظہر تو ربوبیہ اے سونا محمد اگر میں تینوں نہ بنے دا اے جہان بھی نہیں بناونا او جس دی خاطر جہان بنایا اس نبی نو صادق دستا راونا اساں بھی کوئی نہیں راونا تھا اساں بھی کوئی نہیں تا ذوق تھوڑا جیا بناؤ مہمان ہوندہ ہے محبت نال تھوڑا جیا ذوق بنا کے نو دو دل دا میلا اے دو دل دی یارے چھڑ جانے دنیا کری جا تو ہر دم ثنائے لالا ہوے گا آباد تیرے دل دا محلہ لا سونے اللہ تے سونے نبی نال یارے چھڑ جانے دنیا کر لو تیاری دو دن دا میلا اے دو دن دی یارے چھڑ جانے دنیا کر لو تیاری حمد و ثنا تو بعد قرآن مجید فرقان حمید دی آیات بجنات دا کچھ حصہ تلاوت کرن تو بعد میرے نہتی واجب الاحترام آل نبی اولاد علی قبلہ صاحبزادہ سید محمد کاشف علی شاہ صاحب بخاری دامت برکاتم القدسیہ جناب اس محفل دے میزبان حضرت مولانا محمد رحمت اللہ صاحب دامت برکاتم العالیہ
تے جتنے بھی حضور دے غلام بیٹھے ہو سب نو بندہ ناچیز دا سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پہلے میں دس گیا کوئی لمبی چوڑی حاضری نہیں، ہوں 10 منٹوں دے اندر اندر میں سٹیج چھوڑے بنے، لیکن ان 10 منٹ تسا وعدہ کرو کہ توجہ کرے سو، توجہ کرے سو۔ خالق دا قرآن ہے، مالک دا قرآن ہے، اترا تیرے میرے پاک نبی دی ذات تے ہے۔ قرآن پہ فرمیندے وَبِالْوَالِدَيْنِ احسانا، کہ کرو والدین دے نال احسان کرو، کیا کرو؟ وَتِ والدین نال احسان نہیں تکے ہے، والد ٹر گیا ہے، اولاد نے اس دے بھائیاں نے مل کے یہ جڑی محفل سجائیے، اگر بخاری اٹھا تو میں ثبوت دے سکتا، اگر مشکات اٹھا میں ثبوت دے سکتا، اگر ترمذی اٹھا میں ثبوت دے سکتا، اگر مسلم اٹھا میں ثبوت دے سکتا، اگر ابن ماجہ اٹھا میں ثبوت دے سکتا۔ جتھے اللہ تے اللہ دے نبی دا ذکر تھیندا ہے اتھے اللہ دے نوری فرشتے آنن۔ او سونا جس محفل آسمان تو فرشتے آ ونجن دس اس تو ود کے بھی کوئی محفل ہو سکتی ہے؟ لجپال تے کریم نبی دے غلاموں بڑی توجہ جانا، میرے 10 منٹ دی حاضری ہے، بڑا ٹائم ہو گیا، میں بھی ویدا بیٹا صبح دے تسی بھی آئے ہو۔ میرے پاک نبی دے غلاموں تیرے میرے کریم نبی دی ذات تے اترن والی لارے تے بیعب کتاب میں گناہگار نے تلاوت کیتی ہے۔ او لارے تے بیعب کتاب جدا پہلا صفحہ کھول او کتاب واضح پہ کر دی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ او کتاب جس کتاب دا پہلا ورق اٹھا واضح پہ کر دیئے کہ وہ مولوی خیال کری، اے دنیا والے خیال کری، اے قرآن او الہامی کتاب ہے، سونے دی ذات پہ اترن والی کتاب ہے، جدے اندر عیب کوئی نہیں، شک شبہ کوئی نہیں، جس دے اندر شک شبہ کوئی نہیں۔ او کتاب پہ اعلان کر دیئے وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اسے کتاب دا اعلان ہے والدین نال احسان کر، اے والدین نال اس تو ودا میں تک کتاب اچھی ہو پڑا ہے، اس تو ود کے وقت احسان تا نہیں ہو سکتا۔ باپ ٹر ونجے تے پچھو رب دا قرآن بھی پڑھایا ونجے، سونے نبی دا فرمان بھی پڑھایا۔ تو میرے بزرگ بیٹھے انہاں دے میں ہاتھ چوم کے تو آکو اکھے ساں، جتنے بھی بیٹھے ہو بزرگ سفید داڑیاں لے بیٹھے ہیں، میرے رب سونے فرمایا ہے نا تو آدھے سادے کریم رب فرمائے میں سفید وال دا حیاء کرے نا، سونا سفید وال دا رب بھی حیاء کریں دے۔ تے جوان آج اس نیازی نال تساں بھی تھوڑا جی آئینے کمپرومائز کرو چا، وعدہ کرو چا، جے رب حیاء کریں دے تساں بھی اپنے پیو دا حیاء کرے سو، تساں بھی اپنے پیو دا حیاء کرے سو۔ کئی جوان خوش تھے تے کئی انجھے کیتے ہیں، میرے تھا بیٹھا تو سونا اے تیری اپنی مرضی ہے، سادہ کم ممبر تے بے کے تنو حق تے سچ دا سامنا، حق تے سچ تے کو دا سامنا۔ جڑا پیو تے ماں دی خدمت کر گیا نا وہ اتھاں بھی کامیاب تھی گیا، اتھاں بھی کامیاب تھی گیا۔ تے قبلہ میرے پاک نبی دا غلام حضور تیرے میرے لجپال کریم نبی دی عظمت شان دا پتہ ہی، تیرے میرے کریم نبی دی یہ شان ہے۔ حضور جڑا گئے نا مدینے مکے چو مدینے ہجرت کر کے گئے نا تو سونا مدینے دا پہلا نا کیا ہے؟ تھوڑا جا بولو جنہاں کو علم ہے وہ بول گے نا، یسرب کی ہے؟ تے دا میں نہیں کہ بندہ بیماریاں دی جھاں، بیماریاں دا گھر، تے جدہ سونے نبی دے قدم لگے لجپال کریم نبی دے قدم دی طاقت نال
मशरब मदीना बन गया जिस नबी दे कदम दिए ताकत दे सोना तू कितना खुश नसीब है तू उस नबी दा उम्मती है तू उस नबी दा उम्मती है ते उस नबी दी आल भी साढ़े सामने स्टेज ते बैठी है तवत्ता कितने खुशकिस्मत हाँ वालदैन दी शान दे विच मूसा अलैहिस्सलाम दे एक रवायत पढ़ के उन्हें इजाजत पे गिनना जवान तुहाडे वास्ते मेरी खसूसी तवज्जो है तुसा मेरे लिए तवज्जो करनी है अल्लाह दे नबी हैं जिन्हां दा नाम मूसा कलीम है मूसा कलीम कलीम दे माने ने कलाम करन वाला के करन वाला यानी रब दे नाल अल्लाह दा ओ नबी है जेड़ा हम कलाम थींदा है कलाम थींदी है एक ॾियारे जो कलाम थईए ना अके सोना मैं को जन्नत दा साथी तो मिलावे आज मैं को जन्नत दा जेड़ा साथी होसी ओ तो मिलावे आ दसे आज रब फरमाया मेरा कलीम आज तो बड़ी चाहत बन गई है जन्नत दा साथी देखने वास्ते बात रब नाल हम कलाम आई कोई ते हाई भी अल्लाह दा नबी रब फरमाया कलीम अगर मिलना चाहना है ना उस बंदे नु जेड़ा जन्नत ते तेरा साथी होसी ता वंज फलां जगह ते लगा वंज उत्थे एक जात दा कसाई है जात दा कौन है ए जाता इत्थे पहचान है जातां दी पहचान इत्थे जी कोई केड़ी कौम है कोई केड़ी कौम है कोई केड़ी कौम है लेकिन जेले तले वैसे ना 5 फुट तले वत जात नहीं वत अमल कामासी अमल से जिंदगी बनती है जन्नत भी जहन्नम ए ना वैसी मलक साहब तुसा तो मलक है ए तुसा निकले वनो जन्नत है न्याजी साहब तुसा न्याजी है तुसा तो निकले वनो ना पिछला नाल मुक दिया ना जात सिफात इत्थू दी पहचान है किथों दी इत्थू दी पहचान है अगे जेड़ा वैसी वो अमल वैसी के वैसी अमल वैसी तो सोना रब फरमाया मेरा कलीम जो अपने यार नु मिलना ही ना जन्नत दे साथी नु फलां कस्बे दे विच ना गोश्त दा फट्टा लाई खले गोश्त विच एंदा खड़े ओ तैदा जन्नत दा साथी है मूसा कलीम अल्लाह दे नबी हैं अर्ज करेनन भाई सोना ओ जात दा कसाई मैं तेरा नबी ते ओ लैंदा पे गोश्त दा फट्टा ते मेरा जन्नत दा संगी रब फरमाया मेरा कलीम जरा देख तो सही मैंने उन्हों जन्नत दा तेरा संगी बनाया क्यों है हवाला की दी वनो जलाओ सुदूर दे विच ये हवाला मौजूद है किस दे अंदर जलाओ सुदूर दे अंदर मूसा कलीम हैरान भी थे ते टुर पे बे रब दा हुक्म है फलां कस्बे च लगा वन थोड़े जे शार्ट करे ना टाइम थोड़ा है अल्लाह दे नबी चल पे उस कस्बे दे विच गए जिथे रब फरमाया है उत्थे वाकई एक फट्टा लगा खले एक बंदा है जेड़ा गोश्त विच एंदा खड़ा है अल्लाह दे नबी मूसा कलीम गोश्त वाले फट्टे कोल खलो गए गोश्त वाले फट्टे कोल खलो गए मैं भी बेसिकली मियां अली शहर दा को बाहर दा ना तुहाडी सारी जबान एक होए ठीक है ना ते उस्ताद शरीफ साहब वाली ड्यूटी ते मैं ड्यूटी देवन आया मैनू महीना हो गया दुआ करो जिवें उस्ताद साहब जिंदगी गुजार गए असां भी तुहाडे इलाके जिंदगी गुजार वञो दिल नाल दुआ करियो चा यार और मैं पैसे तो नहीं मंगे दुआ मंगिए दुआ तो दियो चा यार दिल नाल दुआ चा दियो तो मेरे पाक नबी दा गुलाम अल्लाह दे नबी खलोते ना उस कसाई अपना ज़िबा कीता जानवर गोश्त इकट्ठा कीता अल्लाह के नबी देते पैन भाई थोड़ा जिहा गोश्त ना उस कसाई स्कूल जिहा नरम साइड ते रखे चा के कीता समझ आंदी पई है ना साइड ते रखे चा गोश्त थोड़ा जिहा गोश्त साइड ते बाकी बेचना शुरू कर दिता तुसा गए हो मैं गया एक मिसाल है लोग आंदे गए विकदा गया वो जेड़ा थोड़ा जिहा पाखन गोश्त रखा सो बच गया बाकी सारा गोश्त विक गया ओ जात दा जेड़ा कसाई है गोश्त आके चलन लगे अल्लाह दे पाक नबी जनाब मूसा कलीम अल्लाह दे पाक नबी जनाब मूसा कलीम अगो थी गए आदन वे जवाना किथे पियावे नया दे घर पियावे ना अख जवाना एक मेहरबानी करया आज मैं तेरा मेहमान बनना चाहना मैनू घेन वन्या अल्लाह दे पाक नबी जड़ा गल कीती है ओ जात दा कसाई जड़ा फट्टा लाई करे गोश्त दा आदे मैं नहीं जानदा तुसा कौन हो पर इतना जरूर जानना कि रब जिसते करम करेंदे मेहमान भेज देंदे
رب جس تے کرم کرندا ہے مہمان بھیج دیندا ہے مہمان تسا بن کے آیا ہو میں تو خوش پہ تھی نہ آؤ رب دی تسا رحمت ہو مہمان کو گھن گئے تے وہ جڑا تھوڑا جہا گوشت اللہ دے نبی فرمانے نو چایا اسنا وہ ون کے پکاون لگ گئے وہ گوشت ون کے پکاون لگ گئے تے جلے تیار کیتا ستا چاہ کے آندہ پیائی اللہ دے نبی فرمایا جوانوں نے تھے بڑی توجہ کرنی ہے اللہ دے نبی فرمایا چاہ کے جلے آندہ پیائی نا میں سمجھا مینو کھویند ہے میں سمجھا مینو کھویند ہے لیکن قریب آ کے آتا ہے تسا سارے مہمان ہو تے قابل احترام ہو اگر ناراض نہ تھی ہو تو میری زندگی دا پورا اصول ہے وہ سامنے منجے تے میری ماں تے پیو پہن معذور ہیں میں زندگی دا اصول گزر گئے پہلے ماں تے پیو نو کھوینا بعد جاب کھانا اگر تو آدھی اجازت ہوئے میں ماں تے پیو کو کھوا گے نا وال تسا سا رل کے کھانے ہاں اللہ دے نبی دی آواز آئی وے جوان میں بڑا خوش تھیا کہ تینو ماں تے پیو دے نال اتنا پیارے وبلوا لدین احسانا اللہ دے نبی فرمانے وہ جوان گوشت گن کے بڑھڑی ماں ہے بڑھڑا بابا ہے معذور نے ایک روایت اندر آندہ ہے بازو بھی کوئی نہیں ایک روایت بازو دوواں دے موجود نے پر اے روایت پکی ہے کہ وہ بیمار نے لاچار نے معذور نے اللہ دے نبی موسیٰ کلیم بیویدے نے جوان نے سب تو پہلے وہ جڑا گوشت بنایا ہے ایک ایک قطرہ ماں دے نچوڑ کے موج پیا کھویند ہے وقت موٹی موج پا کے چبک کے تھوڑی تھوڑی ماں نو کھویند ہے وال پیو نو کھویند ہے اللہ دے نبی موسیٰ کلیم بیویدے نے وہ جوان ذات دا قصائی جڑے کھانا پیا کھویند ہے مات پیو نو اللہ دے نبی موسیٰ کلیم بیویدے نے کہ انہاں دوہاں دی مات پیو دی زبان پئی ہلدی ہے تے او جڑا جوان ہسدا پیا کھانا کھواون تو بعد ماں تے پیو دی زبان بول دی پئی ہے وہ جوان ہسدا پیا اللہ دے نبی فرمایا جنا جوان اللہ دے نبی کو لایا آپ فرمایا جوانا ایک منت لا چا مینو اتنا دسا چا جدا کھانا کھوائی تیری ماں تے تیرا پیو کے دعا پہ دینے وہ جوان آتا ہے میں تو آکو کیویں دساواں میں تو آکو کیویں دساواں جیڑی وہ دعا پہ منگنے نو قبول تو تھیمنی کو نہیں ماں تے پیو جو ہوئے ماں تے پیو جو ہوئے وہ تو اولاد نو بڑی ودیاں دعاواں دینے سونا دعا ہے جائی پہ دینے نو قبول ہی نہیں تھی منی آپ فرمایا یار داستا صحیح ماں تے پیو کیڑی دعا پہ دینے اکھے یار سنگیا میں تے کو جاندہ تا نہیں پر تیرا چہرہ بڑا سونے تے کو میں دسا دینا تے تو بھی کھل سے ایڈی ودی دعا پر سونا ماں تے پیو کدی نہیں چاندے کہ سادہ پوتر برائی نہیں بننے ماں تے پیو کدی نہیں چاندے سادہ پوتر جیل بننے سادہ پوتر لڈو دی محفل جباوے شراب دی محفل جباوے زنا دی محفل جباوے ماں تے پیو دا کدی دل نہیں ہوندا لیکن سونا تو بھی آج میرے کو ایک نکتہ گھنوان ماں تے پیو دی قدر کر میں تینو وعدہ کرے نا آج سچے دل نال ماں تے پیو دی قدر کر تو دنیا دی محفل چ نہ ویسے جداں وی ویسے رب دے رسول دی محفل چ ویسے جوان ہے مینو ماں تے پیو بڑی وڈی دعا دیتی فرمایا کیڑی دعا یار دس تو صحیح جوان ہے میری ماں تے پیو دعا پہ منگ دین میرا بیٹا میرا لال اسا دو ہاتھ تو دیتے راضیاں تے ساری بڑی خدمت کیتی ہے تے دعا کرنیا مولا اساں بڑھڑے دی دعا قبول کر جا سارے پتر نو اپنے نبی موسیٰ دا جنت دا سنگی بنا یار ماں تے پیو والے بیٹھے
یار کتنے بیٹھے ہو جنہاں دے گھر ماں بھی موجود باپ بھی موجود لیکن آج باپ آدھے کاش مولا مینو اولاد نہ دیتی ہوئی جیڑی مینو آ کے بڑھڑے اس بزرگ وقت وچ مینو اوکھا پئی کر دی سونا اے ہو جائے زندگی گزار آج وعدہ کر اس نیازی دے نال اے ہو جائے زندگی گزار کہ کل رب بھی تیرے تے راضی ہوئے رب دا سونا محبوب بھی تیرے تے راضی ہوئے آدھے سونا میری ماں تے پیو دعا کیتی ہے اللہ پاک تینو اپنے نبی موسیٰ دا سنگی بناوے جنت دا اللہ دے نبی دی اکھا جو اتھرو آئے فرمایا جوانا میں تیرا مہمان عام نہیں میں اللہ دا نبی موسیٰ کلیم میں آج رب نال سوال کیتا ہے مولا مینو جنت دا سنگی ملا آواز آئیے میرا کلیم ایک ذات دا کسائی ہے جڑا جنت دا تیرا سنگی ہے آج تیری ماں کہ تیرے باپ کی دعا رب قبول کر گی دیئے رب نے تینو میں موسیٰ دا جنت دا سنگی بنا میں اس کرم کے آخری مصرے میں اس کرم کے کہاں تھا قابل حضور کی بندہ پروری ہے یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے میں اس کرم کے پتہ نہیں میں آخری چھ مصرے کیوں پیا پڑھتا اس واسطے کہ جس دا چیلہ میں اس نے ساری زندگی نبی دے مسلح دی ڈیوٹی دیتی ہے شیر میں پیا پڑھتا تے روح اس نو ثواب پہ ملتا ہے جس نے نبی دے مسلح تے پوری زندگی گزار دیتی ہے میں اس کرم کے کہاں تھا قابل حضور کی بندہ پروری ہے یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے یہ سب تمہارا لوکاں دا ایک چیلم کیندہ ہے تے مسلح دی ڈیوٹی آلے دا دیکھ کالوی پھاتی تے چیلم ہے تے اتھے میرا بیان ہونے شروع تو لے کے آن تک میں شہادت پڑھنی ہے اگر ٹائم ملے تا کل 8 تو 8:30 بیان شروع ہوئے سی انشاءاللہ 10 بجے دعا لازمی تھی ویسی 10 بجے دعا ہو سی آج کوشش کرنے اتھے آمنے تاکہ استاداں جڑی مسلح تے ڈیوٹی زندگی گزار لیتی ہے تو سا حق ادا کرنے آج اتھے آئے ہو کل اتھے بھی ٹائم کٹ کے آونجنے دعا ہے اللہ پاک تاکو ساکو عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه
بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحية فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. کلام پاک جو پڑھے تو کلمہ شریف تے لاکھ پڑھا گیا بھائی لاکھ شریف جس پڑھا کلمہ پڑھا وہ ایک باری پڑھنے درود پاک پڑھنے ختم قرآن پاک پڑھنے سورہ یاسین پڑھنے کلام پاک دے ہوتا کہ استاد سارے ثواب کر قبول کیجیے دعا خیر آمین. الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الہ العالمین کلمہ شریف تلاک پڑھا گیا اس مقام تے ختم قرآن پاک پڑھا گیا تلاوت کیتی گئی نعت خوانی کیتی گئی واز کیتا گیا. الہ العالمین نے سب کو تیری بارگاہ دے وچ ہدیتاً تحفتاً عقیدتاً احتراماً پیش کر دیں اپنی بارگاہ دے وچ قبول منظور فرما. یا رب العالمین اس پاک اور مقدس کلمہ شریف تے لکھ دا ثواب نعت خوانی دا ثواب جو واز کیتے گا دا ثواب اساں گناہگار دے عمل دے مطابق نہیں اپنے فضل و کرم دے مطابق عطا فرما. پاک کلام دا ثواب پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے وسیلہ جلیلہ نات تیری بارگاہ پیش کر دیں الہ العالمین قبول و منظور فرما. پاک اور مقدس کلام دا ثواب باب آدم علیہ السلام تو چاہ کے آئی تک جتنے مومنین مومنات مسلمین مسلمات انبیاء کرام صحابہ کرام شہداء کربلا حضور دے پیارے شہزاد شہزادیاں نواس نواسیاں غوث پاک دولاد شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ تعالی تمام دی کم و بیش 1,24,000 پیغمبر تمام دی روحوں دی صالح ثواب کر دیں اپنی بارگاہ قبول منظور فرما. اس سب پاک کلام دا ثواب لنگر دے اہتمام دا ثواب
بالخصوص حضرت علامہ محترم حافظ محمد شریف صاحب رحمۃ اللہ تعالیٰ درود اس سارے صاف کر دیاں اپنی بارگاہ قبول و منظور فرما پاک کلام دے صدقے نال حافظ شریف صاحب کو جنت الفردوس دے وچ اعلیٰ عرفہ مقام عطا فرما الہ العالمین اس محفل دے صدقے دے نال انہاں دیاں اگلیاں منزل دیاں جملہ مشکلات آسان فرما اس پاک اور مقدس محفل دے صدقے نال پیارے حبیب دے صدقے نال انہاں دی قبر نو جنت دے وچوں باغ و باغ بڑا قیامت دن اپنے پیارے مدنی آقا علیہ الصلوۃ والسلام دی شفاعت نصیب فرما الہ العالمین اس محفل دے صدقے نال باب آدم علیہ السلام تو لے کے اس تم تک جتنے ساڑے کلمہ گو مسلمان بھرا حالت ایمان دے اندر اس فانی دنیا تو چلے گئے جو قیامت تک چلے جاؤں گے تمام تر امت مسلمہ دی بخشش فرما بالخصوص لواحقین نو صبر جمیل عطا فرما صبر دنال اجر عظیم عطا فرما الہ العالمین تیرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے نسبت نال مسلح تے 40 تو 45 سال استاد محمد شریف صاحب نے ڈپٹی دیتی اس ڈپٹی دے وچ کوئی ہلتی کوتاہی ہو گئی تے الہ العالمین اپنی بارگاہ دے وچ معاف فرمائی اور جنہ شاگرداں کو انہوں نے قرآن پڑھایا انہوں کو قرآن پڑھاون دے صدقے دے نال انہوں نے شاگردانہ کو الہ العالمین اپنے استادہ واسطے اصحال ثواب کرنے دی توفیق عطا فرما کلہم مسلمانہ دی حاضری اپنی بارگاہ دے قبول منظور فرما جتنے دوست احباب دور دراز تو تشریف لے کے آئیں الہ العالمین ہر قدم تے کروڑا نیکی عطا فرما تمام دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما جتنے ساڑے مسلمان بھرا گھر دے وچ ہسپتال زیر علاج بیمارن تمام نو صحت کاملہ و عائلہ عطا فرما جو ساڑے کلمہ گو مسلمان بھرا کے دنیا داری دی پریشانی مبتلا ہیں تمام دی پریشانیاں مصیبت تکالیف دور فرما قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے صلی اللہ تعالی علی رسول محمد اللہ ذات قبول و منظور فرما لنگر دا بھائی وسیع انتظام ہے ہر بندہ لنگر کھا کے ونجے لنگر کھا دے بغیر کوئی بندہ نہیں مائیں سکتا استاد رحمت اللہ صاحب اور